التماس دعا اللہم صلی علی محمد وعلی محمد بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین قل هو الله احد الله الصمد صلوات پڑھو کائنات سلطان مبارک اللہم صلی علی محمد وعلی محمد پھر بھی جتنے محترم تشریف فرماؤ عبادت سمجھ کے سارے مومنین باوازیں بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد وعلی محمد دعا فرماؤ کہ تمام بانیان دی اس سارے دن دی محنت انتظام اہتمام لنگر نیاز خرچ اخراجات سنن والے دور نزدیک دعا کے سردارہ کا ذکر سننا تمام ذاکرینوں علماء دی پڑھائی وین عزیز دی نوکری مالک وارث اپنی بارگاہ جلد قبول اور منظور فرماوے بانیانوں اور اصلاح دل عظیم عطا فرماوے سرکار نے گھران تے خاندان تے اس نگری تے پاک ذکر دے صدقی جنتا اور برکتہ نازل فرماوے عزت و بختہ مولا اضافہ فرماوے جتنے بانیان دے مرحومین ہیں مولا انہوں نے درجات بلند فرماوے سرکار جواب رحمت جگہ عطا فرماوے ہر قسم دیا پریشانیاں دکھا مصیبتاں بیماریاں تو مولا بچاوے سارے دی حاضری قبول ہوئے سب دی ادوائی منظور ہوئے سوائے گمی شبیر دے جہان دے ہر غم تو مولا تنو محفوظ رکھے قائم یاد محمد سرکار دے جلدی ظہور ہوئے تاکہ حق اور باطل دفع سے ہو اس صفحہ ماتم اور ذکر دا مالک وارث بادشاہ اڑاب تشریف لے آئے سردارہ دے ویڑے رسول نعرہ تکبیر جتنے تشریف فرماؤ چونکہ عبادت ہے ساری مہربانی فرماؤ سارے مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری خلد اللہ نعرہ حیدری حسینیت زندہ حسینیت زندہ یزیدیت مردابہ یزیدیت مردابہ پاک مخدوم والے دشمن تلانت ملکہ عالم انسان دشمن تلانت
سلوات سارے حضرات کھلے دل پڑھو کائنات دے سردار نظام ماشاء اللہ ہو لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلوات سارے میں پیدا حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا نوکری دی ابتدا بطور حاضر مولا سارے پڑھن والے تھے زبان وچ مزید تاثیر فرما عزت و بخت مولا اضافہ فرمائے میرے تو پہلے بھی میرے عزیز وہ پڑھ گئے بعد میں بھی بہت زیادہ ہوتے پہاڑ جڑے ذاکر دا پتر حافظ محمد علی خان دا وزیر عزیز نظر پاس بہت سوڑا پڑھنا ہے توجہ نال سرس ہو گئی صحیح تے دعا بھی فرمائے اور میں چاہتا کہ میں بالکل تھوڑے دے وقت حاضری لوا کے انہوں ٹائم دے عرض کیتے حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا یہ میرا خطبہ ہی ہو رہی تھا نہیں سمجھو دلالوں بیٹھے ہو یعنی وہ انسان سمجھدارہ دی لسٹ شمار نہیں اس بندے کا دانا بندیاں سے گنتری ذکر نہیں او انسان سیاڑا تے دانا نہیں کیوں عرض کیتے حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا ناقص پرست بن گیا کامل نہیں رہا جی حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا ناقص پرست بن گیا کامل نہیں رہا کون فرمین جو چہرہ ہے وہ دوئے علی پہ ہوا نثار جو چہرہ ہے وہ دوئے علی پہ ہوا نثار وہ شخص منہ دکھانے کے قابل نہیں امام حسین الوسطی کے بانیات دی محنت قبول ہوئے جتنی ادوئی زین سے رکھتے ہیں وہ ساڑیاں مولا قبول فرمائے سارے دی حاضری قبول ہوئے میں کہنا بطور حاضری میں چلتا کہ بہت جلدی مجرا ایک قصیدے دے دو شعر سنا اس کے بعد پھر تھوڑے حکم دی تعمیل ہے ایک دو شعر ایک بند پڑھ کے تو میں عزیز جتنے میرے محترم بیٹھے ہو کسی سائڈ میں کوئی مشکل پیش آئے اوکھی کھڑے
جس تدبیردار بندے تے ڈاکٹر حکیم جواب چاہے گا تے وہ احترام نال ادب نال پیار نال آنکھیں یا علی میری مشکل آسان فرما تو میں وعدہ کرتا انشاءاللہ وہ دی مشکل حل ہو ویسے اس لیے میں کسی کا پڑھنے لگا اس تو شاعت ہو ہی نہیں سکتا تے سلوات سارے پڑھو تو میں سنا رہا ہوں گلہ سائیہ تسی جانتے ہو سمجھتے ہو جاکے کرو کدھی مانا سننے والے مجلس ہوندی سچے سائیہ دی کچار سچا دربار تے پاک منبر اجڑی میں گل کی تھی کہ مشکل بنے تے علی سردار کا نام چاہو تے پاک محمد دا فرمان بھی ہے کہ اسی جنہیں 5 12 14 اسی سارے محمد ایک کستی دا بھی نا چاہیا کرنے نا انہیں سمجھو سارے سردار بشان تے سارے مل کے نعرہ سناؤ تو میں کسی دا شروع واہ دعوت بھی کہنا کہ دعویٰ دلیل تو بغیر مکمل نہیں ہوتا وہ میں دلیل عرض کر لگا جس طرح کہنا کہ مشکل پڑے مصیبت آوے تے اعتراف تے ادب نال سر جھکا کے رکھو یا علی مولا علی اللہ پکار یہ میں کیوں کہ اس سے دیوانش قصیدہ ہے سلوات سارے پڑھو تو میں شروع کر دیں یا علی عرض کرے تا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا دکھا دی بیڑی بول دے دے پیار علی دا دکھا دی بیڑی بول دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا سکھا دے نال جوڑ دے دے پیار علی دا دکھا دی بیڑی بول دے دے پیار علی دا دکھا دی بیڑی جوڑ دے دے پیار علی دا بولو دور مسئلہ رکھے ثبوت جو میں شیر پڑھوں گا ذاکر کے لوگ بیٹھے ہو امام رضا سرکار دا ظاہری زمانہ ویسے تو سارے زمانے ہی پاکانے سرکار دے ظاہری زمانے ایک جگہ تے ایک بستی کو دریا ڈھا چلائی
بستی والے پوری کوشش کی تھی مگر روک نہ سکے مکان ڈھال لگ پے زمینہ خراب ہونے لگ پہ پوری ہمت دے بعد نہ روک سکے تھے اکٹھے ہو گئے مشورہ پہ کرے دن کی اس دا ان کی حال ہے بچو سیاڑے بندے کو تُسا کی حال کرنے لان کہ چلو امام رضا سرکار تے مولا نواز کو دعا فرمائے بہت مختصر ایک گروپ دی شکل ہے جو وفد چل پہ سرکار دے کو رایا دروازے تے جلے پہنچے نا تے دربان کھڑا مولا دا معروف کر دی جائے بادشاہ دی نالین اپنے سر تے رکھے اس پوچھا کیوے آئیو انہاں کے امام نے ملاقات کریں معروف کر کے پوچھا وجہ نکر زیادہ بہت ضروری کام ہے تے سرکار نو میرے لئے اس اکر تُسی کام دا سوچ ان اکر نہیں تیرے دسنا رضا ہے امام دی بارگاہ چھادے روکے تھے اپیل کر رہی ہے اس اکر یاد درد کرو انہاں ساری گل دسی پھر ساڑی بستی نو دریا کھا چلائیں مکان پہ ڈھال دے زمینہ خراب تھی نہیں ہے کوشش کی تھی ہے مگر ساڑے کو رک رہی ہے تایا کہ مولا کو چل کے اپیل کر دیا کہ دعا فرما معروف کر کی گل سن کے نہ دے اس بے کیا کہ بس انہاں کیا ہو سکے تو میں بھی کر سکتا انہاں قسم تو مشکل دا حل چاہیے اسے کیا اور ٹر پہ نام دریا دے کنارے دے آئے گھر تو دریا دے کنارے دے کھڑوں پہ دریا ہو سکیا میرے سر دا واسطے تے جڑا منظر ماحول بنیا میں شعر پڑھ لگا جتنے بار آئی بیٹھے ہو عرض پہ کرے دا میں سنے آئے کہ دریا نو واپس ہٹائے شیچ عرض کر رہا میں سنے ہے کہ دریا نو واپس ہٹائے میں سنے ہے کہ دریا نو واپس ہٹائے تے معروف کر کھیلے جگ نو ڈسائے تے معروف کر کھیلے جگ نو ڈسائے پانی دا رخ موڑ دے پیارے علی دا پانی دا رخ موڑ دے پیارے علی دا مولا تو نہیں جی بہت سونا تو سونے ہوں میں کہتا مجلس سجے سائیاں دی کچھاڑی سچا دربار جی ہو جس بندے نو میری گل تے ہن تک یقین نہیں آیا تسلی نہیں ہوئی پاک نہیں ہویا کہ ذاکر گل ٹھیک کی تھی اس بندے نو پاک کراون واسطے میرا ویر اگر تے کو تسلی نہیں ہوئی تو اس زمانت میں پیدا جے پوچھ نہیں تا پوچھ لے تو ہن کولو جا کے واہ نرما بہت جی ہو تُسی بسم اللہ کرا عرض پہ کرتا جے پوچھ لے تا پوچھ لے تو ہر کولو جا کے جے پوچھ لے تا پوچھ لے تو ہر کولو جا کے جہنم دے بوئے تو واپس بولا کے جہنم دے بوئے تو واپس بولا کے جنت دے پاسے ٹور دیندے پیارے علی دا جنت دے پاسے ٹور دیندے پیارے علی دا بہت مہربانی بہت سونا تو سنیا بہت زیادہ میں پڑھ لیا ان عزیزہ دا سختی نہ آیا ڈرے جی میں تعمیر کر تے سلوات سارے پڑھو جو میں کرنا چھوڑ کے شروع کر
چلو بھائی تُسا اپنی عبادت کرنی ہے باویں اس تو بھی جھکی پڑھو تھا میں تکوئی تھا تعمیل پہ کرے داؤں بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا لگ سی پتا حسینو لگ سی پتا حسینو کی مقام جعفری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا لگ سی پتا حسینو لگ سی پتا حسینو کی مقام جعفری دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا جیو بولو تھونو وزدہ رکھے حکم دی تعمیل ہو گئی شیر پڑھ لگا اس دلیل دعوی دی دلیل بغیر وضاحت دے توجہ دی دعوت دے کہ میں پیدا اے نادی نوکری تو بڑھ دل کتب کلندر پڑھ دیں نا تکڑے والا واہ مہربانی عرض پہ کرے دا اے نادی نوکری تو بڑھ دل کتب کلندر اے نادی نوکری تو بڑھ دل کتب کلندر فیضائی نہ بڑھائی نال بلال کمبر فیضائی نہ بڑھائی نال بلال کمبر اپنے جیا سڑے دے تطہیر والیانو اپنے جیا سڑے تطہیر والیانو اپنے جیا سڑے دے تطہیر والیانو اپنے جیا سڑے دے تطہیر والیانو دیکھو دماغ پھرے آئے دیکھو دماغ پھرے آئے ایسے عجد مولوی دا بکرا نشا ہے جگ تو سیدہ دی نوکری دا بجنا بہت زیادہ پڑھ لیا
تعبیر ہو گئی وقت لوے دیا ہوا صرف ایک بند جڑے دور نزدیک تو چل کے سفر کر کے دنیا داریاں چھوڑ کے اس مقام تے آ کے بیٹھے ہو اس ذہن نال بیٹھے ہو جو سید وسدیا بے موسم اجڑے بے موسم لٹ پئی ہے نا سردار جڑے رو پے ہو سیدہ دادارا ہو اجڑ دے کئی بندے مگر بس میں صرف ختم اذان سن اذان سن اللہ چل اللہ صلی اللہ اللہ جنہ دی آہ نکل گئی ہے جنہ اکھی چھنجو ہیں واہ بسم اللہ جنہ رو پہ ہو پاک مرشدیاں نوکری قبول فرما میں یہ کچھ آکھے کہ اس زمانے جہان میں اندر اجڑ دے کئی بندے مگر اکثر بندے اجڑ کے وصف ہوتے کہ سید ایسے اجڑے جنہیں بار بیدے آمار ساکھ وصف نہیں سکتا کوئی لبی مجلس نہیں کرنی ہر شاید کو بھی آدھے پاک مرشدہ دیا نوکری قبول فرما نوکری چنام لکھانا واسطے صرف ایک بات پڑھا جنہیں رودے بیٹھے ہو عرض پہ کرے نہ تکی ہوئی ایو سوچی کتھوں دی تکی ہوئی تھی کون تکی ہوئی جڑے بجمے سید بیٹھے واہ واہ جی جی عرض پہ کرے نہ تکی ہوئی تھکی ہوئی شامد
جی بسم اللہ کرام ایو تو دسل میرے بھائی بڑی سونی گل کی تھی میں بار بار آکھے تھکی ہوئی شام دے سفران دی تے جڑے بندے دی ہون تک عبادت نہیں ہوئی میں پیادہ ڈری ہوئی عرب دے ڈاکواری جی جی نوکری ہو گئی میرے حصے دی بسم اللہ کہنا تھکی ہوئی شام دے سفران دی وطکے ڈری ہوئی عرب دے ڈاکواری تے جی دل بن گئے روڈ تے میں پیادہ رلی ہوئی چھتری شاراری واہ واہ جڑا بندہ ہوڑ تک نہیں ہو سکیا میری گل میرے بھائی کی دیئے مکڑیا میں پیادہ مکی ہوئے موت گھراوالی واہ واہ ایک بڑی ناچل کھا میرے سید عزادارو الفکرنا مکیر موت علی اکبر لی تے آخیر دی نگری گئی ہے حسنہ پر سجاد دا کبیرہ دے وہ پہچان کرے دی رئی مکی موت عباس بھرا دی تے آخیر دی نگری گئی ہے ہاتھ نہ پہ سجاد دا کبیرہ دے وہ پہچان کرے رلی چھتری شراری آوی دی نگری گئی ہے ہاتھ نہ پہ سجاد کا کبیرہ دے وہ پہچان کرے دی رئی ہے پیادہ مکی موت علی اکبر لی آخیر دی نگری گئی ہے ہاتھ نہ پہ سجاد دا کبیرہ دے وہ پہچان کرے دی ہے تجھ کے